اللہ علیہ وسلم خیرکم من تعلم القرآن وعلم۔ قرآن ایک نورانی شیشہ جیڑا حق دا راہ دکھاوے۔ قرآن ایک نورانی شیشہ جیڑا حق دا راہ دکھاوے۔ جیڑا اینو پڑھ لیندا اے او سدھائی جنت جاوے۔ تے ناتا نال حضور دے جوڑ اپنا جیڑا کسے بھی قیمت تے ٹوٹدا نہیں۔ دل دی کیاری وچ لا بوٹا توحید والا جنوں قبر دے وچ بھی کوئی پٹدا نہیں۔ تے جتھے پڑھیا قرآن جاوے۔ او ڈاکو اس مکان نو لٹدا نہیں۔ کلی دا پاویں یارو ککھ نہ روے، ساتھو در کریم دا چھٹدا نہیں۔ حضرات، ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑھائی یکتائی تنہائی وحدانیت الوہیت ساری کائنات دے بادشاہ شہنشاہ دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید دی ذات واسطے خاص درود و سلام امام کائنات امام اعظم مرشد آدم تواڈے اور میرے دل دی بہار آمینہ دے لال ساری کائنات دے سردار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے۔ حضرات، دنیا کائنات دے اندر پانی بڑے بڑے آلہ نے، لیکن اللہ پاک نے زمزم دا پانی سارے پانیاں چو آلہ بنایا۔ اسی طرح شہر بڑے بڑے آلہ نے، اللہ تعالیٰ نے مکے تے مدینے نو سارے شہراں چو اللہ بنایا۔ اسی طرح سارے نبی اور انبیاء عظمت والے نے اللہ پاک نے آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے سارے نبیاں چو اللہ بنایا۔ اور جتنے انبیاء اس دنیا تے آئے نے ساریاں تے صحیفے اور کتاباں اللہ پاک نے نازل کیتیاں نے۔ انہاں ساریاں کتاباں چو اگر اللہ نے افضل بنایا ہے او اللہ نے اپنا قرآن بنایا ہے۔ آمینہ دے لال بھی اللہ نے اور انہاں دے سینے تے نازل ہون والا اللہ دا قرآن بھی اللہ ہے۔ دنیا دے اندر کوئی بڑے تو بڑا عالم فقہا اور محدث، کوئی شیخ الحدیث، کوئی علم رکھن والا پڑھیا لکھا بندہ کوئی بھی دنیا دی کتاب لکھ دینا تو او دے اینڈ تے یا شروع دے اوپر یہ لفظ لکھے ہوں دینے کہ اگر اس کتاب اندر کوئی غلطی ہوئے شک ہوئے انہاں نمبران تے رابطہ کر کے سانو دسیا جے اللہ پاک نے اے اپنا قرآن اپنے محبوب نبی دے سینے تے نازل کر کے ایدے آغاز اندر اس باب دا ذکر فرمایا اے قرآن نو اساں رمضان دے مہینے اندر ساری کائنات دے امام محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازل کر دیتا ہے۔ اور شروع اندر اللہ پاک نے فرمایا ذالک الکتاب لا ریبا فرمایا اس کتاب دے اندر لا ریبا کوئی شک نہیں،
ہدل للمتقین، فرمایا انہوں اسا متقین واسطے ہدایت دا ذریعہ بنایا ہے۔ جڑا شک کرے گا او دنیا دا کائنات دا مسلمان ہو سکدا نہیں ہو سکدا۔ حضرات رمضان دا مہینہ آ رہا ہے، اے رحمتہ مالا برکتہ مالا مہینہ، اور اے دی افضلیت اے اس قدر ہے کہ اس مہینے دے اندر اللہ پاک نے 30 پاریاں نو نازل فرمایا، اللہ نے قرآن نازل فرمایا، نبی پاک آخری وقت آمین دے لال عبادتاں کہندیاں دنیا تو چلے گے، فرمایا میری سنت اور قرآن تے جڑا بندہ عمل کرے گا او قیامت تک گمراہ ہو سکدا نہیں ہو سکدا۔ اسی ساریاں کتاباں پڑھ لیاں، سنو قرآن دا ترجمہ پڑھنا نہ آیا، اور لوگوں ایسی کتاب کرام دے کر برباد ہو چکے نے قرآن نہ پڑھن دی وجہ تو۔ ایک عالم دین نے بیان کیتا، اس طرح سامنے نا جی میں ٹیبل پہ ہے، اسی طرح ٹیبل پہ ہے، انہاں دے پیسے ریال ٹیبل تے پہ نے جنہاں دے کار بیان کرنے واسطے آئے۔ جدو قاری صاحب عالم دین واپس چلے گے، وہ کار والے آندے نے جڑے ریال ٹیبل تے پہ سن او نظر نہیں آ رہے۔ اگلے سال قاری صاحب نے آ کے بیان کیتا، انہاں سوال کیتا پیسے، انہوں نے کیا اے قرآن پہ ہے، ہوا چل رہی سی، میں پیسے قرآن اندر رکھے سن، میرا ذہن سی کہ ایک گھر والے روزانہ قرآن پڑھ دے ہون گے۔ افسوس ہے کہ آج 1 سال دا عرصہ گزر گیا، تو ساں قرآن کھول کے نہیں ویکھیا، پیسے او دے اندر موجود نے۔ حضرات پھر کھاڑے کرام دیاں تباہیاں اور ساڑے دل ویران کیوں ہوئے نے؟ صرف قرآن پاک نو کنڈ کرن دی وجہ تو۔ پہلے پھر بھی لوگ دوبا دن چڑھنا تے لوگاں نے بزرگاں نے وڈیاں انکا پا کے اتنا بڑا قرآن سامنے رکھ کے تے فجر دی نماز تو پہلا پڑھ دے ہونا مسجد اندر رونکا، لیکن جدوں دا موبائل آیا ہے تے قرآن دور ہو چکے ہے۔ اساں قرآن ہو، اور اللہ دی قسم ایسی بدبختی ہے کہ قرآن کران دے اندر ریلہ اندر پیا مٹی پئی ہے، تے اسی کڈ کے پرنا میں کر رکھن دا کی فائدہ جے اساں قرآن پاک دی تلاوت نہیں کرنی۔ توجہ کرنا، اللہ پاک نے اے قرآن دی حرمت اور عظمت اللہ نے اپنے ہی قرآن اندر بیان فرمائیے۔ میری دعائے اللہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو ساریاں عمل دی توفیق عطا فرمائے۔ رمضان آن والا ہے، کل یا پرسوں پہلا روزہ ہوئے گا، اساں قرآن دا بھی ادب کرنا ہے، قرآن نال بھی پیار کرنا ہے تے رمضان نال بھی پیار کرنا ہے، کیونکہ شہر رمضان الذی انزل فیہ القرآن، رمضان دے مہینے اندر اللہ تعالیٰ نے قرآن نو نازل فرمایا ہے۔ عزیزان من میرے مسلمان ویرا، رب دی پیغمبر، کائنات دے امام، ساری کائنات دے سردار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے اللہ پاک نے سینے تے قلب اطہر تے اپنا قرآن نازل فرمایا۔ آکھیا الف لام میم، اے سورت بقرہ دا آغاز ہو رہا وے، آکھیا الف لام میم، ایدہ ترجمہ جیڑا وے اللہ تعالیٰ نے کسے نو نہیں دسیا۔ الف لام میم ایدے تو مراد اللہ ہی جان دینے۔ امام بیضاوی رحمت اللہ علیہ فرمان دینے، فرمایا میں اپنی عقل دے مطابق فہم دے فراسو دے مطابق ایدہ ترجمہ ایوے کہ الف تو مراد اللہ، لام تو مراد الجبریل، تے میم تو مراد محمد صلی اللہ علیہ وسلم۔ اللہ قرآن پہ جنوالے جبریل دے ہاتھ تے میرے محبوب دے سینے تے نازل کیتا جبریل نے۔ میرے عبیرہ توجہ کرنا، فرمایا ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین۔
فرمایا سا قرآن متقین واسطے ہدایت دا ذریعہ بنا دیتا وے آؤ مسلمانوں پیار کرو اللہ دی کتاب قرآن دے نال اور جدوں پڑھو گے سینے دے اندر اللہ روحانیت دی لذت پیدا کر دے گا اور قرآن پڑھے گا اللہ جسم دیاں بیماریاں ختم کر دے گا اور قرآن پڑھے گا اللہ تیرے گھر دے اندر برکتاں دا نزول کر دے گا اللہ دے قرآن نال پیار کرے گا اللہ پاک تیرے رزق اندر بھی برکتاں دا نزول کر دے گا اور مسلمانوں اللہ دی اے پاک کلام کتنی عظمت والی ہے اللہ تعالیٰ نے ادا نام ایک قرآن رکھیا دوسرا نام پتہ کیرے فرمایا تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا فرمایا اے قرآن جیڑا وے ایدہ دوسرا نام فرقان جے تے اللہ تعالیٰ نے علی عبدہ اپنے بندے تے نازل کیتا وے کیوں لیکون للعالمین نذیرا تاکہ قرآن لوگ پڑھن انہوں پتہ لگ جائے اللہ دے عذاب کنے سخت نے اللہ تعالیٰ اللہ اپنے نافرمانانوں اتنے دردناک عذاب دے اندر مبتلا کر دے گا میرے عبیرہ توجہ کرنا گا رہا اور میرے پاک پیغمبر علیہ السلام بھی عظمت والے انہاں دے سینے تے قرآن آن والا بھی عظمت والا محبت دا ترانہ سنیا جدرا ہر ایک نبی رب دا ہر ایک نبی رب دا ذیشان بڑا سونا جڑا من دا کبھی سبحان اللہ ہر ایک نبی رب دا ذیشان بڑا سونا پر سارے نبیاں دا سلطان بڑا سونا پر سارے نبیاں دا سلطان بڑا سونا تورات بھی سونی انجیل بھی سونی ساریاں کتاباں عظمت والیاں اور ساریاں کتاباں شان والیاں نبی موسیٰ تے تورات آئی عظمت والی نبی عیسیٰ تے زبور آئی عظمت والی اور جن نبی آئے نے سارے عظمت والے نے انہاں دیاں کتاباں عظمت والیاں نے لیکن جدوں باریاں آئیاں آمینہ دلال دیاں باریاں آئیاں اور جدوں والضحیٰ دے چہرے والے پیغمبر دیاں باریاں آئیاں اور جدوں واللیل اذا سجا دیاں کالیاں زلفاں والے پیغمبر دیاں باریاں آئیاں اللہ فرمان دے نے نبی بھی رحمت تے جڑا اے دے سینے تے قرآن آیا اسا انہوں بھی رحمت بنا دیتا ہے نبی بھی رحمت وما ارسلناک الا رحمت للعالمین تے اللہ نے جدو قرآن دیاں باڑیاں آئیاں فرمایا اے بھی شفا وے اے بھی اللہ دی رحمت محبت نال سنیا جے تورات بھی سونی انجیل بھی سونی رمضان جو آیا اے رمضان دے مہینے اندر قرآن آیا ذرا ہن محبت نال جنوں رمضان دا انتظار جنوں قرآن دا انتظار اور جنوں رمضان دے مہینے دا انتظار ہن محبت نال بولیا جی رمضان جو آیا رمضان جو آیا قرآن بڑا سونا
پر سارے نبیاں دا سلطان بڑا سونا. ایک کیڑا بھی قرآن جدے سینے تے آیا اونا دا نام محمد صلی اللہ علیہ وسلم. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے قلب اطہر تے اللہ پاک نے قلب دا معنی سینہ دل نبی پاک دا پاک ہے تے جڑی کتاب آئیے اللہ پاک نے انہوں پاک بنایا ہے عظمت والی اور شان والی کتاب بنا کے بھیجے ہے. توجہ کرنا ذرا عزیزان من میرا مسلمان میرا اس بات وال غور کرنا توجہ کرنا ذرا. اللہ دے قرآن دا ایک اور مقام سنیا جے. مالک کائنات فرمان دینے فرمایا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ. فرمایا مسلمانوں اے قرآن ساڈا ذکر دے. اللہ دا ذکر قرآن فرمایا اے ساڈا ذکر اے دیاں حفاظتاں بھی اسی کرانگے. میرے ابیرا اے قرآن اللہ دا ذکر اے دیاں حفاظتاں دا ذمہ بھی اللہ نے لیا. اور مسلمانوں اور بڑی عظمت دی گل کہ اللہ قرآن دیاں اور خود حفاظتاں کر دینے. میرے ابیرا ایک اور چوتھا مقام سنیا جے. آکھیا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِلْمُؤْمِنِينَ. فرمایا قرآن پڑھ اللہ تینوں شفا دے گا. قرآن پڑھے گا اللہ رحم روحانی جسمانی دور بیماریاں دور کر دے گا. قرآن پڑھے گا اللہ بڑے بڑے آنو شفاواں عطا فرما دین دینے. میرے پاک پیغمبر دا غلام حضرت عثمان رضی اللہ تعالی عنہ فرمان دینے ان عثمان رضی اللہ تعالی عنہ ان النبی صلی اللہ علیہ وسلم. بخاری دی روایت فرمان دینے حضرت عثمان کہیں دینے فرمان دینے ان النبی صلی اللہ علیہ وسلم قال خیرکم من تعلم القرآن وعلمہ. میرے ابیرا میرے آقا نے آکھیا بھی اے میرے مرشد پاک فرمان دینے سرکار مدینہ امام الانبیاء نے فرمایا بھی فرمایا پوری دنیا دے اندروں او بندہ سب تو افضل او بندہ سب تو عزت والا بھی او بندہ شانہ والا بھی جڑا قرآن پڑھدا بھی ہے تے قرآن پڑھاندا بھی ہے. اے مسلمانوں اسی سمجھنے آؤ جڑا بندہ فارچونر لے لئیے او کامیاب ہے. اور جس بندے نے بنگلہ بنایا کامیاب ہے. اور جس بندے نے آئی فون لے لیا کامیاب ہے. اور جس بندے نے بڑے محل بنائے نے او کامیاب تے بہتر ہے. نانا مسلمانوں اور جنہوں میرے مصطفیٰ نے کامیاب آکھے آوے اور جنہوں آمینہ بلال نے کامیاب آکھے آجے او کون کامیاب آکھے آو خیرکم من تعلم القرآن وعلمہ. فرمایا افضل ہوئے اور جڑا قرآن پڑھ دائے تھے جڑا قرآن پڑھان دائے اور جڑے کاری حضرات نے میں انہاں دی عظمت نو سلام پیش کرنا ماں اور جڑے مدرسیاں دے اندر بیٹھ کے اللہ دے قرآن دیاں تلاوتاں خود بھی کر دینے اور جڑے قرآن پڑھان دینے اے لوگ بڑی عظمت والے دے اے لوگ بڑی شان والے دے اے لوگ بڑے مقام والے دے. اے بدتمیزیاں نہ کریا کر کاری حضرات دے نال. اللہ دی قسم ہر مسجد دے اندر اے رواج بن چکے آوے ایک بابا یا ایک بندہ ہر مسجد دے اندر ہوندا وے او دی ہر ویلے اکھ جیڑی ہے او جی میں کیمرہ بندیاں دے اتے رہندا وے انج ہر بندے دی مسجد دے اندر اکھ ہوندی ہے امام صاحب نواں سوٹ کیوں پایا وے امام صاحب نویاں گڈیاں تے جا رہے نے امام صاحب نے فلاں پہ کر دینے ہر
ہر ویلے امام صاحب دیاں اے جڑیاں غلطیاں ٹر کوشش کردا تلاش کرن دیاں اور نانا مسلمانوں اے جڑے لوگ نے بڑی عظمت والے نے اے لوگ بڑیاں شانہ والے نے میں دنیا دی کسے زبان دا ذکر نہیں جے کر رہا میں دنیا دے کسے خطیب دا ذکر نہیں جے کر رہا میں او دی زبان چو اے الفاظ لکھے نے او دی زبان چو نکلے نے جس زبان دے بارے میرے بادشاہ نے آکھے آوا ما ینطقو عن الہوا ان ہوا الا وحی یوحا فرمایا میرا محبوب ادوں تک بولدا نہیں جب تک رب نہ بلاوے اور جدے لباں اتے رب بولدا اے سونا رحمت موتی رولدا اے اور جدا بولنا رب دا قرآن آیا کائنات دا بن کے امام آیا میرے ابیرا جڑے پڑھ دینے قرآن پڑھان دینے اے بڑیاں عظمت والے میں بڑے افسوس نال تانوں ایک گل سنانا چاہنا ہن میں جدوں موٹر وے تے چڑھیا فیس بک تے ایک میں کلپ ویکھیا وے ساڈی جماعت دے بہت بڑے عالم دین مناظر اسلام حضرت مولانا محمد نواز چیمہ صاحب حافظہ اللہ تعالی اللہ انہاں دی زندگی دراز فرمائے اور لوگوں کبو ذرا آمین میرے ابیرا عزت والے علماء کرام نے اور سارے خطیب ساڑھے سر دا تاج نے سی ڈی دے ذریعے پیغام میں دینا چاہنا ہن میں ویکھیا رات ایک جگہ تے جلسے دے اندر حضرت چیمہ صاحب اے رب دے قرآن دے اور نبی پاک دا فرمان جو مائک اگے کیتا وے تے خطبہ پڑھنا شروع کیتا وے نا میرے ابیرا ایک بدتمیز انسان آیا میرے ابیرا میں جمعے اندر او دا نام بھی نہیں لینا چاہتا میں سوچ دا رہا کاش اس سٹیج تے میں موجود ہوندا تے پتہ چلدا کہ میں علماء دی توہین کیتی جاندی ہے جو چیمہ صاحب دے اگوں میں گھٹایا گیا اور نانا مسلمانوں اے عزت والے لوگ نے اے بڑیاں شانہ والے لوگ نے ایمی علماء دے خلاف پروپوگنڈے نہ کریا کر میرے ابیرا فرمایا العلماء ورثۃ الانبیاء اتے انبیاء دے مسلط وارث نے میرے ابیرا توجہ کرنا درا گل لمبی ہو گئی فرمایا دنیا اندر سب تو بہترین ہووے جڑا قرآن پڑھ دا بھی ہے تے قرآن پڑھان دا بھی ہے دوسری روایت سنیا جی میرے پاک پیغمبر فرمان دینے جڑا بندہ ایک قرآن دا حرف پڑھ دا مسلمانوں ایک حرف فرمایا جڑا پڑھ دا وے اللہ او دے نامہ امال دے اندر اللہ 10 نیکیاں دا اضافہ فرما دین دے دے رمضان دا مہینہ آ رہا وے کئی حرف پڑھی اس مہینے اندر ہر ویلے تیری زبان تے رب دا قرآن ہونا چاہیے وے آقا فرمان دین ایک حرف پڑھنا والا فرمایا او 10 نیکیاں مل دیاں نے تے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جڑا ایک حرف پڑھ دا 10 نیکیاں اور جنہوں پڑھنا نہیں آمدہ میرے بزرگ بیٹھے نے آندھے نے حضرت جی زبان موٹی ہے پڑھیا نہیں جانا میرے پاک آقا فرمان دینے جڑا ماہر کاری ہے انہوں ایک حرف دے بدلے 10 نیکیاں تے جنہوں قرآن پڑھنا نہیں آمدہ تے پڑھ دے اڑ جاندہ وے فرمایا اللہ اس بندے نو 20 نیکیاں عطا فرما دین دے جے مسلمانوں کیڑا سکول ایسا وے اور کیڑا کالج ایسا وے اور کیڑی یونیورسٹی ایسی وے اور جتھے بچہ قرآن کوئی بھی کتاب پڑھ دا اڑ جاوے تے ہیڈ ماسٹر جڑا کدی تھپر مار داوے تے کدی گسے دا اظہار کر داوے واہ میں صدقے جاواں اللہ تیرے قرآن تو اور جڑا پڑھ دے 10 نیکیاں جڑا اڑ دے اللہ 20 نیکیاں عطا فرما دین دینے اے کتابی عظمت والی اور تیسری روایت سنیا نے آمین آمد لال فرمان دینے اور کتنی بھی عمر ہوئے کوئی بچہ یا بڑا کرو ان نیت کر کے نکل داوے میں جا رہا
قرآن پڑھن واسطے جا رہے ہاں میرے آقا نے آکھیا آسمان دے نورانی فرشتے جیڑے نے ایدے پیرام دے تھلے اپنے نورانی پر بچھا دیندے نے اوہ عظمت والا او بندہ جڑا قرآن پڑھن دی نیت نال کرو نکل دا جے میرے ابیرہ توجہ کرنا مسلمانوں آ جاؤ اللہ دے قرآن دی طرف آ جاؤ نا مسلمان قرآن دے نیڑے آؤ ہے قرآن دے نال آیاں بہاراں اوہ اللہ چاہے تے بڑیاں دا دل بدل دے وے او چاہے تے پتھر دلام دا دل بدل دے وے اوہ بڑیاں بہاراں آ جاؤ قرآن وال آ جاؤ مسلمان قرآن دے نیڑے آؤ ہے قرآن دے نال آیاں بہاراں ہے قرآن دے نال آیاں بہاراں میں قرآن دے ہر سپارے تو صدقے ہویا جس تے نازل او پیارے تو صدقے قرآن میں پیارا تے میرے مصطفیٰ بھی بڑے حسین میرے مصطفیٰ بھی بڑے پیارے اور جنام دا تذکرہ میں ایک جملے اندر کرنا چاہنا قد کاٹ چہرہ بنتر بناوٹ ختم ہو گئی آکے سوہنے دے اتے سجاوٹ جسے مانے ہو جیا سوہنانی جنیا جمیں اپنی مرضی مطابق ہے بنیا صحفہ سنی سادے پھلام دا سہرہ واہ سبحان اللہ میرے محمد دا چہرہ مصور نے بس انتہا کر سٹھی بڑی ریج دے نال تصویر کڑی اسی نا جمیلان دا منہ موڑ دیتا محمد بنا رب قلم توڑ دیتا صلی اللہ علیہ وسلم توجہ کرنا اس واسطے میں کہنا میں قرآن دے ہر سپارے تو صدقے ہویا جس تے نازل او پیارے تو صدقے ہویا جس تے نازل او پیارے تو صدقے کلام خدا نو جنہ سینے لایا اللہ نے ہونا تین کیتیاں بہاراں مسلمان قرآن دے نیڑے آؤ ہے قرآن دے نال آیاں بہاراں 2018 اندر عمرے تھے گیا وہ بیت اللہ دی خدائی دے دوران ایک میت مل گئی لاش ملی انہوں نے کہا یار کسی بزرگ نو بلاؤ ایتھے بڑی عظمت والا ہوئے گا جدی میت ایتھے دفن ہے ایک بزرگ بلاؤ نے کہا کون ہے انہوں نے کہا آج تو 100 سال پہلا اے بیت اللہ دا امام ہے تے انہوں آج نکلیا 100 سال ہو گیا ایدہ چہرہ انج پیا چمک دا ہے جمیں 14ویں رات دا چند چمک دا ہے اور جڑا حافظ قرآن ہوندہ ہے اب بزرگ بیٹھے نے حضرت جی انہیں کیڑی عمر قرآن پڑھن دی اور لوگو بتانی زندگی دا کتھے اختتام ہو جانا ہے پاک قرآن پیار نال جڑا قرآن نال پیار پاندہ ہے اللہ دنیا تے بھی عزت شہرت بلندیاں عطا کردہ ہے کل قیامت دا دن ہوئے گا اللہ جنت اندر اس بندے دے درجات نو بلند فرما دیندے نے جڑا قرآن پڑھ داوے آخری باتاں میرے بعد دیکھنا درہ قرآن سننا عزیزان من آمیریا مسلمان میرا اس بات والگور کرنا توجہ کرنا دارا مالک کائنات دا قرآن اعلان کر رہا وے خالق فرمان دینے تبارک اللذی نزل الفرقان اللہ دی قسم میرا دل کر بار بار اے ہوئی آیت پڑھی جائے کتنی لذت ہے اس قرآن دی آیت اندر فرمایا نزل الفرقان علی عبدہی لیکون للعالمین نذیرا
فرمایا قرآن اساں اپنے بندے دے سینے تے نازل کر دیتا وے اساں قرآن نازل کیتا وے اے مسلمانوں عظمت قرآن تو ساں بڑا سنیا ہوئے گا آجو میں تانوں چند سورتاں وال تہاڈی نظر دہرا دیواں اے قرآن دیاں چند سورتاں اے تعارف سنیا جے جنہاں سورتاں نو میرے مصطفیٰ نے افضل تے اعلیٰ رکھیا کھیا وے آقا فرماندے نے جڑی قرآن دی سورت فاتحہ وے نا اے بڑی عظمت والی سورت اے شفا والی سورت اے سورت فاتحہ میرے ابیرہ دوسرے نمبر تے آقا فرماندے نے فرمایا جڑی سورت بقرہ نا سورت بقرہ جڑی میرے آقا فرماندے نے جڑا بندہ 41 دن تک اپنے گھر دے اندر سورت بقرہ دی تلاوت کردا یا لگاندا وے اللہ شیاطین دے اور بڑیاں بڑیاں مخلوقات تے حملیاں تو محفوظ کر دیندا نے 41 دن جڑا سورت بقرہ لگاندا وے میرے ابیرہ توجہ کرنا دراؤ حضرات درستی سورت فاتحہ دا پہلا ذکر سنیا فرمایا اے تورات دے اندر جنیاں آیات نے سب تو آلہ نے سورت فاتحہ اینا سب تو آلہ وے سورت بقرہ جڑا بندہ لگاندہ شیاطین دے حملیاں تو بچ جاندہ وے آقا فرمان دینے جڑا بندہ سورت آل عمران دی تلاوت کردہ وے کل قیامت دا دن ہوئے گا اے چھتری بن کے سر تے آ جاوے گی اور جدو سبا نیزے تے سورج ہوئے گا میرے آقا نے آکھے آوے جڑا بندہ سورت آل عمران دی تلاوت کردہ ایک قیامت نو چھتری بن جاوے گی تیسری تے ہونو چوتھی سورت سنے آنجے آقا فرمان دینے فرمایا جڑا بندہ سورت نساء دی تلاوت کردہ میری ماما بہنا بھی آئیاں نے اللہ نے ایتھے عورتاں دا ذکر فرمایا اللہ نے عورتاں دے معاملات نو ایسا سورت نساء دے اندر بیان فرمایا بھی فرمایا اس سورت نساء پڑھنا حضرات جڑا پڑھ دے اللہ برکتاں دا نزول کر دینا بھی سورت نساء عظمت والی شان والی سورت میرے ابیرہ میرے آقا علیہ السلام جڑے نے سون تو پہلا میرے نبی سورت بنی اسرائیل تے سورت زمر دی تلاوت کریا کر دے سن میرے ابیرہ بلا ناگا میرے آقا سون تو پہلا اس سورتاں پڑھیا کر دے سن سورت بنی اسرائیل 15ویں سپارے دے اندر میرے ابیرہ تے سورت زمر دی تلاوت میرے ابیرہ تے میرے آقا نے ایک سورت دے بارے فرمایا جڑا بندہ جمعے والے دن سورت کہف دی تلاوت کردہ وینا او جمعے تو لے کے اگلے جمعے دے آؤں تک اور جڑا ہفتے دا دینے اللہ دے کاروبار مال جان عمر رزق دے اندر اللہ برکتاں دا نزول فرما دیندہ وے اور جڑا جمعے والے دن سورت کہف دی تلاوت کردہ وینا میرے آقا خود بھی جمعے نو سورت کہف پڑھیا کر دے سن میرے ابیرہ ایک اور سورت فتح میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان دینے ایسے دنیا دے اندر سب تو زیادہ عظمت والی جڑی سورت او سورت فتح وے میرے ابیرہ توجہ کرنا دارا ایک اور میرے آقا فرمان دینے میرے دل دی بڑی حسرت کہ میرے ہر امتی نو سورت فلق تے سورت ناس یاد ہوئے میرا ہر امتی جدوں رات نو سون لگیا سورت فلق ناس دی تلاوت کرے گا اللہ پاک اس بندے نو شیاطین دے حملیاں تو محفوظ کر دینا جڑا سورت فلق ناس دی تلاوت کر داوے اللہ پاک اس بندے نو موزی چیزاں تمہیں بچا لینا اللہ حسد کولوں بچا لینا اللہ بغض کولوں تے کینے کولوں لوگاں دیاں نفرتاں تو اللہ انہاں بچا لینا جڑا سورت فلق ناس دی تلاوت کر داوے ان چند آیات سنیا جی آقا فرمان دینے جڑا بندہ ہر کام کرن تو پہلا اپنے گھر دے اندر یا اپنی دکان تے ہر کام کرن تو پہلا پڑھ دا بسم اللہ الرحمن الرحیم فرمایا جڑا
بندہ پڑھ لیندا وے اللہ پاک ہر کم دے اندر برکتاں دا نزول کر دیندا وے میرے آقا فرماندے نے دوسرے نمبر تے ایک آیت ایسی ہے فرمایا جڑا بندہ اے قرآن دی ایت پڑھ دا وے تساں سمجھنا وے اے دعائے اے قرآن اندر جے ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار وقنا عذاب النار آقا فرماندے نے جیڑا بندہ اے پڑھدا اللہ دنیا آخرت دیاں بلائیاں اس بندے نو عطا فرما دیندے نے جیڑا بندہ اے کلمہ تے اے ایت پڑھدا وے ایک ہور ایت بڑی عظمت والی اللہ لا الہ الا هو الحی القیوم فرمایا جڑا بندہ اے آیت الکرسی پڑھ لیندا وے اے قرآن دے تیسرے سپارے دے اندر اللہ پاک اس بندے نو اپنی رحمتاں برکتاں دے نال نواز دیندے نے اے دے اندر اللہ دی عزت اے دے اندر اللہ دی شان میرے ابیرا توجہ کرنا دارا اس واسطے میں تے لوگوں کہنا اے قرآن ایک نورانی شیشہ تے جیڑا حق دا راہ دکھاوے اے قرآن ایک نورانی شیشہ تے جیڑا حق دا راہ دکھاوے جنو جیڑا اینو پڑھ لیندا تے سدھائی جنت جاوے میرے ابیرا میں گل مکھ دی مقام میرے پاک پیغمبر جناب محمد نبی دا امتی بولے صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام نے بلایا ایک قافلہ میرے مصطفیٰ دے کول آیا وے میرے آقا دے آقا فرمان دینے میرے صحابہ حبشے دے علاقے وال چلے جاؤ او حبشے دا علاقہ اور جتھوں دا بلال حبشی رضی اللہ تعالی عنہ اور نبی پاک دے صحابہ جا رہے نے انہاں دے اندر جڑا امیر بنایا گیا وے اس لشکر دا جڑا امیر ہے نا امیر ابیرا ایک کون ہے حضرت جعفر رضی اللہ تعالی عنہ نو امیر بنا کے بھیجا گیا حضرت جعفر تیار نکلے نے امیر ابیرا جدوں پہنچے نے نا تے مکے دے اندروں او جڑے سردار نے جنوں میرے مصطفیٰ نو مکے دے اندروں کھڑ دیتا وے میرے آقا علیہ السلام نو پریشان کرنے والے اے قافلہ حبشے اندر پہنچے آوے تے او جڑے کافران دے او جڑے چمچے نے نا او بھی چل کے حبشے دے علاقے والا آجام دے نے دعا کریا کر اللہ سانو چمچیاں تو محفوظ رکھے اے چاپلوسیاں تو اللہ سانو محفوظ رکھے اے میں کسے دیاں تریفان دے پھول بنن تو اللہ منہ دی تریف تو سانو محفوظ رکھے میرے ابیرا توجہ کرنا دارا اے چمچے جا کے نجاسی بادشاہ نو کہیں دینے او جڑا نجاسی بادشاہ جینا او حضرت عیسیٰ علیہ السلام نو منن والا اے مائی مریم نو اپنی ماں منن والا اے دے کولا اینے آمدنے اسانتے مکے دے اندروں اینا سارے آنو کڑ دیتا وے اینا نو تُسی بھی کڑ دیو اپنے علاقے چٹھہرن نام دے آجے میرے ابیرا اینا جدوں بلایا آمدہ نہیں انج نہیں میں کڑاں گا گال پہلے سناں گا اینا سارے کافلے والے آنو انج بلایا وے تے نجاسی بادشاہ کہندہ وے آمدہ دسو تو آنو مکے چوں کیوں کھڑے آگے آوے میرے ابیرا کیوں مکے چوں نکلے رے حضرت جعفر تیار فرمان دینے آمدے نے نجاسی بادشاہ اینا سانو ماریا سا مکہ چھڑے آؤ تے آمدہ تانو ماریا کیوں گیا سینا آمدے نے اسی کہنے آؤ الہ الا اللہ اسی کہنے ہیں مشکل کشا اللہ اسی کہنے ہیں حاجت روا اللہ اسی کہنے ہیں اولادہ دین والا بگریاں بنان والا اللہ تیرے نام تو شروع کی تیے گل مولا تیرے ہاتھ وچ لجاں ساریاں نے تیرے آسرے تے تیری سون ربا بنا پرا اڈاریاں ماریاں نے بنا جاگ
नाग दे दुध नहीं जम सकिया असा कीतियां कोशिशां सारियां ने जिन्हें दर मौला तेरा छड़ दिता है उन्हां जितियां बाजियां हारियां ने ओ लोगो साडा सहारा कल्ला अल्लाह दे असी अल्लाह तो इलावा असी मर ते सकदे हां गैरुल्लाह नू सजदा नहीं जे कर सकदे ओ ते बंदा बेईमान है जालिम है आ मेरे अमीरा जेड़ा बंदा रब दा खा के गैरुल्लाह दे सामने नजरों न्याज देंदा वे और जेड़ा रब दा खा के सजदे गैरां दे अगे जाके करदा वे आ मेरे अमीरा ओ जिदे ते खुद मुश्किलां आवन ओ मुश्किल कुशा नहीं हुंदा जो हाजतमंद खुद होवे ओ हाजत रवा नहीं हुंदा आ मेरे अमीरा साडा ते तवक्कल उस कायनात दे बादशाह ते वे मैं दुआ करना जुमे अंदर अल्लाह इसे ईमान ते जिंदा रखी इसे ईमान ते मौत आवे असा मर ते सकने अल्लाह दी कसम गैरुल्लाह दे सामने जाके अपना सर नहीं जे झुका सकदे अल्लाह ने सर एक बनाया ते रब भी एक ही दे फरमाया तेरा हाथ दो बनाए ने मैं तेरे कान दो बनाए ने तेरा मैं सर इस वजह तो एक बनाया कि तेनों पता लग जावे सर भी एक ते रब भी एक आ मेरे अमीर आखिया बादशाह असी कहने कि सारी कायनात दा मालिक अल्लाह लात मलात उज़्ज़ा हुबल कुछ नहीं कर सकदे आ मेरे अमीर आखिया एक गल्लां तुहानू किन्ने सिखाईयां ने आखिया साडे एक नबी ने जिन्हां दा असां कलमा पढ़िया जिन्हां वर्गा दुनिया ते ना कोई आया थे ना आवेगा उन्हां आखिया ओदा नाम की है जिन्हें उन्हां दा कलमा पढ़िया हुण दुरूद पढ़ेगा हजरत जाफर कहंदे ने उन्हां दा नाम है मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आंदा अच्छा गल सुन जेड़ा नबी हुंदा ओदे ते फिर किताबां भी आउंदियां ने आंदा हां हां जिबरील हज़रत मुस्तफा दे कुरान लेके आंदा वे आंदा सुनाना कोई किताब गल सुनाना जेड़ी किताब तेरे नबी ते आउंदी है सानू पढ़ के सुनाना फरमांदे ने मैं मौके दा फायदा चुकिया मैं आखिया हुण बादशाह इस गल ते आया ते मनन वाला किनो है हजरत ईसा नो ते हजरत जाफर तैयार कहंदे ने फरमांदे ने वज़कुर फिल किताब मरियम वज़कुर फिल किताब मरियम इदिन तबदत मिन अहलिहा मकानन शर्किया वज़कुर फिल किताब मरियम इदिन तबदत मिन अहलिहा मकानन शर्किया फत्तखज़त मिन दूनिहिम हिजाबा फत्तखज़त मिन दूनिहिम हिजाबा फअरसलना इलैहा रूहना फतमस्सल लहा बशरन सविया क़ालत इन्नी अऊज़ु बिर्रहमानि मिनका इन कुन्ता तक़िया फरमाया मैं जदों कुरान पढ़िया वे इधरों मैं कुरान पढ़ रहा वां ते इहदियां अखां दे अंदर आंसुआं दियां जड़ियां नाज़िल हो गईयां ए रोई जांदा कुरान सुन के हज़रात जदों कुरान पढ़िया जाए ते बड़े बड़े रो पैंदे ने मैनू याद आया हज़रत उमर जरा रज़ी अल्लाह ताला अन्हो नमाज पढ़ा रहे ने हज़रत उमर नमाज पढ़ांदे आयत आ गई इन्ना अज़ाब रब्बिका लवाक़िअ इन्ना अज़ाब रब्बिका लवाक़िअ फरमांदे ने उमर ए आयत पढ़ रहे ने ते छम छम रोई जा रहे ने आयत पढ़ते ने थे रोंदे ने मुसलमानों अज इस मजलिस अंदर किन्ने बंदे बैठे ने हर बंदा एक कहंदा हज़रत जी इन्हां दे अंदर ऐसे कई बंदे ने जिन्हां ने मैट्रिक कीता ते एफए कीता होया वे आ मेरे अमीरा इस मजलिस अंदर मैनू कोई भी ऐसा नजर नहीं आ रहा कि जिन्हों कुरान भी आंदा होवे ते जिन्हों कुरान दे तर्जमे दा भी पता होवे मुसलमानों की फायदा मुसलमान होने दा नबी दा उम्मती होने दा फायदा कोई नहीं इस मजलिस अंदर ज्यादा बंदियां ने मैट्रिक कीता वे लेकिन कुरान पढ़ना नहीं आंदा ये साडी बदनसीबी
نصیبی ہے قرآن تے ایک طرف کرو ایسا مجلس اندر کنے بندے نے جنہاں نو نماز دا ترجمان داوے اکثر منو لوگ آندے نے حضرت جی جدو نماز پڑھی دا خیالات نماز اندر آندے نے اور جدو تینو نماز دے ترجمے دا پتہ نہ ہوئے گا تے پھر خیالات ہی آنے نے میرے عبیرہ توجہ کرنا دارا اور مسلمانوں اے وقت رب دا قرآن پڑھیا کرنا اے قرآن دی تلاوت کریا کرتے ترجمے دے نال پڑھیا کر پتہ نہیں کوئی کتھوں زندگی مک جانی ہے اپنی اولاد نو قرآن پڑھایا کر اے مرکز ام القرآن دے اندر انشاءاللہ بچے ہم دی کلاس ہو رہی ہے حضرت قاری زکا اللہ صاحب محنت بھی کرنگے انشاءاللہ اپنے بچے آنو قرآن پڑھا زندگی مک جائے گی تیرے بچے قرآن پڑھنگے اللہ تینوں مار دے گا آقا فرمان دینے جنتی جنت اندر چلے جانگے اللہ بگائے بگائے اللہ انام دے درجے بلند کر دے گا ایک کہنگے اللہ سونے اسی تے ہونا نیکیاں نہیں کر دے نیکیاں نہیں کر دے اللہ فرمانگے او لوگ نے جنہ اپنے بچیانو دنیا تے قرآن پڑھایا سینا آج انہاں دی اولاد دنیا تے قرآن پڑھ رہی ہے اللہ نے انہاں دے درجیانو بلند فرما دیتا وے درجے بلند ہو جام دے رے مسلمانوں میں اللہ دا واسطہ دے کے آنا رمضان دا مہینہ آ رہا وے ایک مہینہ فیس بک چھڑ دے تے رب دے قرآن نال پیار پالا ایک مہینہ ٹک ٹوک چھڑ دے تے رب دے قرآن نال پیار پالا ایک مہینہ یوٹیوب چھڑ دے تے رب دے قرآن نال پیار پالا ایک مہینہ انٹرنیٹ بند کر دے تے رب دے قرآن نال پیار پالا میرے عبیرہ جڑا قرآن پڑھے گا اینا تیرے اکاؤنٹا نے کم نہیں آنا قرآن کم آنا میں اے رب دا قرآن پڑھے آئی کم آنا میں حضرات جنہ قرآن نال پیار پایا اللہ پاک نے انہاں دا دنیا تے بھی نام چمکا دیتا وے اور جڑا قرآن دنیا تے پڑھ دا اللہ درجات نو قیامت نو انہاں دے وڈیاں دے درجیاں نو اللہ بلند فرما دین دینے قرآن اندر شفا ہے قرآن اندر رحمت ہے تیری دنیا دے مسئلیاں دا حل قرآن اندر تیری دکان دے مسئلیاں دا حل قرآن اندر تیرے کاروبار دے مسئلیاں دا حل قرآن اندر تیرے گھر دی بے برکتی دا حل قرآن اندر تیرے دل نو تیرے دل دی بے چینی دا حل قرآن اندر تیرے دل دے بے سکون دا حل قرآن اندر اے پوری دنیا کائنات دا حل اگر ہے تے قرآن اندر اے قرآن رب دا ہے اے دا حفاظت بھی رب نے کرنی ہے کوئی دنیا دا بائیمان قرآن و جلام دی کوشش کرے کوئی ظالم اٹھ کے قرآن دی توہین دی کوشش کرے اسی اس ظالم دا ہاتھ اڑا دے مانگے او دے پیر اڑا دے مانگے او دی زبان بڑھ دے مانگے جڑا رب دے قرآن دی توہین کرے گا اے ساڑیاں کمیاں دی وجہ تو کوئی کتا غیمان اٹھ کے قرآن دی توہین کرنی شروع کر دیندہ وے توسا قرآن تو زیادہ فیس بک نو ترجیح دیتی ہے توسا قرآن تو زیادہ موبائل چلایا ہے دن رات نو سون لگیاں موبائل رکھ کے سونیاں مسلمان دا کم سی قرآن رکھ کے سوندا جدو دن اٹھن لگیاں سب تو پہلا ساڑھے ہاتھ اندر آن والا اے موبائل کرام دے کر برباد ہو گئے لوگاں دیاں عزتاں پمال ہو گئیاں لوگاں دیاں بیٹیاں دیاں عزتاں برباد ہو گئیاں کیوں کہ اپنی بیٹی دے ہاتھ دے اندر قرآن دینا چاہی دا سی آئی فون دیتا قرآن بیٹی دے ہاتھ اندر دینا چاہی دا سی اج ساڑھے معاشرے اندر اے دن با دن طلاقہ کیوں ہو رہیاں نے بچیاں دے کرام دی بربادی دا سبب موبائل بن چکے آوے اے بیٹیاں نو دنیا کائنات دا سارا جہیز دین والیا کدی قرآن کتاب لے کے دیا کر کدی امام بخاری دی جلداں لے کے دیا کر مشکات دیاں کتاباں لے کے دیا کر کیا کر بیٹی جدو پریشان ہو میں جدو فارغ ہو جا میں کدی ٹائم کڈ کے قرآن پڑھیا کر اے نبی دی بیٹی فاطمہ دا ذکر پڑھیا کر اور جدو سا موبائل دے کے ٹورنے نے دنیا دیاں ساز و سمام دے کے ٹورنا میں ایدی وجہ تو پھر طلاقہ ہوندیاں نے کرم دے کر برباد ہو جاندے نے دلام دے دن ویران ہو جاندے نے اللہ کے دعا ہے اللہ رمضان دا مہینہ آ رہا ہے اللہ ادھی بھی قدر کرم دی توفیق عطا فرمائے اللہ اس قرآن نال اس مہینے اندر بلکہ
پورے زندگی اندر پیار کرم دی توفیق عطا فرمائے فقیرانہ آئے اللہ تواڈی میری حاضری اپنے دربار اندر قبول و منظور فرمائے زندہ رہیے قرآن پڑھ دیاں موت آئے قرآن پڑھ دیاں اللہ سانو قرآن نال سچا پیار کرن دی توفیق عطا فرمائے